ہن میں گورنمنٹ پوسٹ گریجویٹ کالج جھنگ دے استاد جناب ثقلین شعیب پاتو ہوراں نوں گزارش کرنا کہ اوہ آون تے رائے صاحب ہوراں دی کتاب تے انہاں دی شعری شخصیت دے بارے لکھے اپنے مضمون دا ویروا پیش کرن۔ جناب ثقلین شعیب پاتوآنہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں شکر گزار ہاں اپنے بھائی فیصل جپا صاحب دا کہ انہاں مینوں رائے محمد خان ناصر دی کتاب ہونک گھلی پڑھن واسطے اور اج اپنے استاد محترم پروفیسر ڈاکٹر سعید خاور بھٹہ صاحب دی زیر صدارت ہون والے اس مکھ وکھالی تقریب دے وچ اس اک اہم کتاب تے گل بات کرن دا موقع ملیا۔ شاید بھائی فیصل نے تے کتاب اس واسطے گھلی ہوسی کہ میں ایہہ کتاب پڑھ کے تے انہاں دے دوبارہ ہینڈ اوور کر دیساں یا انہاں نوں واپس کر دیساں، لیکن اندھے دی ڈانگ آر ایہہ کتاب نوں میں وی ہن جٹ ہو گیا، کیونکہ اوہدے وچ مال وی اس قسم دا ہے اور اتنی اچھی کتاب ہے کہ واپس کرن والی امید نہ رکھن۔ مہربانی، مہربانی جی، مہربانی۔ سچی گل تے ایہہ ہے کہ رائے محمد خان ناصر ہور دی ایہہ کتاب ہونگ جدوں پڑھیے، اس کتاب دا جیہڑا سرناواں ہے اور جیہڑا انتساب ہے، اتنا اچھا ہے اور اتنا دلکش لگا ہے کہ پہلی واری وی جیہڑا اس کتاب نے چھوہ بھر دتا ہے۔ رائے محمد خان ناصر دی ایہہ کتاب جس دا ناں ہونگ رکھیا ہے، اس دے اگر لفظ والے پاسے اسی غور کریے کہ ہونگ دا مطلب کی ہے، اور اس کتاب دے وچ عام طور تے جدوں اسی کوئی کتاب شاعری دی ویکھنے آں نا، تے ناں تے لوکاں نے اک بڑا رنگین اور دلکش جیہا رکھیا ہوندا ہے، لیکن اس ناں دی مناسبت نال اس دے وچ شاعری بہت گھٹ ویکھن نوں ملدی ہے۔ رائے محمد خان صاحب دی اس کتاب ہونگ دا جیہڑا ناں ہے، جدوں اسی اس لفظ تے غور کرنے آں تے ساڈی اس وسوں دے وچ، ساڈی اس وسیب اور جوہ دے وچ ایہہ لفظ ہونگ دا جیہڑا استعمال کیتا جاندا ہے، اوہ عام طور تے اک اندر دی پیڑ بیان کرن واسطے اور انتہائی دکھ، کرب اور مصیبت دے ویلے جیہڑے بے مہارے لفظ زبان دے وچوں، بلاں دے وچوں آپے باہر آ جاندے نیں، انہاں واسطے اسی لفظ ہونگ استعمال کرنے آں۔ مثال دے طور تے کسے بندے نوں تاپ ہو جاندا ہے یا کسے سخت بیماری دے وچ مبتلا ہوندا ہے، بستر مرگ دے اُتے لیٹے ہوئے ہوندا ہے، تے آپ مہارے اوہدے منہ دے وچوں جیہڑے لفظ نکلدے ہن کہ حال اے اوئے میں مر گیا، اوئے اماں ویڑی اے، اس قسم دے جیہڑے لفظ ہن مخصوص، مثال طور جنہاں دے وچوں کوئی بغیر سوچے سمجھے، بغیر کوشش کیتیاں کہ انسان دی اک اندر دی جیہڑی پیڑ جیہڑی ہوندی ہے، جیہڑا دکھ، درد اور کرب ہوندا ہے، اس نوں بیان کرن دی خاطر آپ مہارے جیہڑے باہر آ پوندے نیں، انہاں نوں اسی لفظ ہونگ سدنے آں۔ اور اس کتاب دے وچ جدوں ایہدا ناں پڑھیا ہے، اوہدا سامنے آیا ہے، ویکھیا ہے، تے اس کتاب دے وچ بے شمار اجہیاں ہونگاں موجود ہن۔ اتھوں اندازہ ہوندا ہے کہ رائے محمد خان ناصر نے اس کتاب دا ناں ایویں ہونگ نہیں رکھیا۔ جیہڑا میں اک دو دناں مینوں کتاب پڑھن دا جیہڑا موقع ملیا، صرف اک دو دن، انہاں دے وچ جیہڑا میں آبزرو کیتا ہے کہ اس کتاب دے وچ جیہڑا ہونگ دا لفظ استعمال کیتا گیا ہے، اوہ زیادہ تر جیہڑی ایہہ ہونگ، اوہ انہاں پیوواں اور دھیاں دی ہے۔ اپنے پیوواں اور دھیاں دی ہونگ جیہڑی ہے، اوہ زیادہ اگھڑویں ہے۔ کیہڑے پیوواں دی اور دھیاں دی؟ کس طرح کہ جیہڑا والد جس دے گھر دے وچ اپنیاں ہیراں بیٹھیاں نیں اور گلیاں دے وچ بے مہارے رانجھے پھردے ودے ہوندے نیں، انہاں رانجھیاں دے ڈر دی جیہڑی ہونگ ہے، اس والد دے ذہن دے وچ جیہڑی فیڈ ہوئی ہوئی ہے، یا اس دھی دے ذہن دے وچ کہ جیہڑی اس اپنے والد دے انہاں گلاں دی پاروں اوہدا اپنا منہ بھیڑا ویکھدی ہے، پریشانی دی حالت وچ ویکھدی ہے، یا اوہ والد جیہڑا اپنی بیٹی نوں جوان ہوندے ہوئے ویکھدا ہے اور اس دے جہیز دی خاطر، اس دے اک اچھے سفنیاں دی تعبیر دی خاطر اوہدے ذہن دے وچ جیہڑیاں تعبیراں نہیں مل سکدیاں، جیہڑیاں امنگاں اور کوششاں اوہدیاں ادھوریاں رہ جاندیاں نیں، انہاں دی جیہڑی اک وچوں کیفیت کرب اور دکھ دی جیہڑی اوہدے باہر نکلدی ہے، انہاں دھیاں دی، انہاں پیوواں دی، ایہہ ہونگ جیہڑی ہے، ساڈی اس ہونگ دی کتاب دے وچ نتارویں ہے۔ مثال طور تے کجھ میں بولیاں اور ٹپے بیان کرنا، تہانوں آپ نوں ہی انداز ہو جاسی کہ واقعی ایہہ ہونگ جیہڑی ہے، ایہدے وچ کتنی اگھڑویں ہے۔ اک ماہیا ہے، اسے ہونگ دے وچوں لیا گیا ہے کہ اتوں رات ہنیری ہے، اتوں رات ہنیری اے، شالا روڑے مر جاون، پئی پھلدی بیری اے۔ ایہی ہونگ اے، ایہی ہونگ اے جیہڑا اک باپ جیہڑا اے اپنی بیٹی دے اس معاشرے دے وچ جنسی زیادتی، تشدد، اور جس طرح پہلے میں گل کیتی اے کہ بے مہارے رانجھیاں دے خوف توں اوہدے منہ دے وچوں جیہڑی آپ بے مہاری آواز نکل جاندی اے، ایہی ہونگ اوہ بیان کر رہیا اے۔ اور دھیاں دے منہ وچوں جیہڑیاں اپنے والدین دے، اپنے بابل دے، اپنے پیو دے چہریاں تے اداسیاں ویکھ کے، انہاں پریشانیاں ویکھ کے جیہڑیاں ہونگاں انہاں دے وچوں نکلدیاں نیں، انہاں دی وی کجھ کیفیت رائے محمد خان صاحب نے بہت اچھے طریقے نال بیان کیتی اے۔ جس طرح، نی میں ون ہیٹھ اگی ہوئی ٹاہلی، نی میں ون ہیٹھ اگی ہوئی ٹاہلی، تے لوکی مینوں دھی آکھدے۔ نی میں ون ہیٹھ اگی ہوئی ٹاہلی، تے لوکی مینوں دھی آکھدے۔ یا اک ہور بولی اے کہ دھی رو کے تے ہک واری ڈٹھا، دھی رو کے تے ہک واری ڈٹھا، تے دوجی واری پیو کوئی نہ۔ دھی رو کے تے ہک واری ڈٹھا، تے دوجی واری پیو کوئی نہ۔ تینوں پترا سناواں کیہڑی لوری، تینوں پترا سناواں کیہڑی لوری، پئی چھتاں وچوں بھوئیں کردی۔ اور بہت ساریاں ہور ایسیاں مثالاں ہن۔ اتھوں پتہ چلدا اے کہ ہونگ جیہڑی اے، اوہ کس قسم دی ہونگ ایہدے وچ بیان کیتی گئی اے۔ دوئی گل میں ابتدا دے وچ ایہہ کیتی اے کہ اس کتاب دا جیہڑا اے انتساب اے یا ڈیڈیکیشن جیہڑا اے، اوہ اتنا جاندار اے کہ پہلے صفحے تے ہی اک جدوں بندہ نظر ماردا اے، اوہ ایں طرح بیان کیتا گیا اے کہ بندہ کھلا اے، اوہدے پیر اگر اپنی بھوئیں تے ہن تو بندہ کھلا اے اور زندہ اے۔ اگر اوہدے پیر بھوئیں تے نہیں ہن تے اوہ بندہ پھاہے لگا ہویا اے اور اوہدا بھار ہی اوہدی موت اے۔ اور انہاں لوکاں دے ناں انتساب کیتا اے جیہڑا اپنے بھار تے اس دھرتی دے اتے کھلے نیں۔ لوک ادب، پروفیسر ڈاکٹر سعید خاور بھٹہ صاحب نے بہت کم کیتا اے اور اپنے شاگرداں نوں وی اس کم نوں کھوجن واسطے اور پڑھن لکھن والے پاسے پھیریا اے۔ بہت زیادہ بہتر جاندے ہن۔ لوک ادب دا بنیادی مقصد جیہڑا اے یا بنیادی کم وی ایہی اے کہ اوہ اپنی دھرتی دے نال اک جڑت پیدا کردا اے، اپنے وسیب دے نال، اپنی تہذیب دے نال، اپنیاں روایتاں دے نال، اپنیاں ریتاں رسماں دے نال، اپنے کلچر دے نال بندے نوں اٹیچ کر دیندا اے۔ اور رائے محمد خان صاحب نے جیہڑیاں لوک ادب دیاں صنفاں اپنی کتاب وچ لکھیاں نیں، دوہے دی شکل دے وچ، بولی دی شکل دے وچ، ٹپے دی شکل دے وچ یا ماہیے دی شکل دے وچ، انہاں دے وچ وی سانوں انہاں نال، اپنی دھرتی دے نال، اپنیاں روایتاں دے نال اک جڑت نظر آندی اے۔ جس طرح کہ ڈولی، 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 اودوں جا وسیب مردا، مر جاوے جدوں اوہدی بولی۔ ڈولی، ڈولی، ڈولی۔ اس قسم دیاں خوبصورت ہور بہت ساریاں مثالاں اس کتاب دے وچ سانوں نظر آندیاں نیں۔ اور اک جیہڑی بھرویں خوبی انہاں دی اس ہونگ دے وچ مینوں نظر آئی اے، اوہ ایہہ ہے کہ پرسانیفیکیشن بہت زیادہ استعمال کیتی گئی اے۔ سٹوڈنٹ بیٹھے نیں، پرسانیفیکیشن کسے بے جان شے نوں، کسے آئیڈیے نوں یا کسے تھنگ نوں جاندار دے روپ وچ پیش کرن دا ناں ہے۔ انگلش دے وچ ولیم ڈیویز نے اپنی شاعری دے وچ بہت زیادہ پرسانیفیکیشن استعمال کیتی ہے، اور پنجابی دے وچ ہور شاعراں نے وی کیتی ہے، لیکن رائے محمد خان ناصر دی اس ہونگ دے وچ سانوں بہت جگہ تے نظر آندی ہے۔ کہ اک بے جان شے نوں، اک تھنگ یا اک آئیڈیے نوں انہاں اک جاندار دا اور انسان دا روپ بنا کے پیش کیتا ہے۔ مثلاً انہاں دی اک دو بولیاں کہ سارا لٹ کے تے لے گئے او ٹیشن، سارا لٹ کے تے لے گئے او ٹیشن، نی تینوں کی میں آکھاں گڈیے۔ سارا لٹ کے تے لے گئے او ٹیشن، نی تینوں کی میں آکھاں گڈیے۔ گڈیے نوں اتھے جیہڑا ہے پرسانیفائی کیتا گیا ہے۔ اسے طرح ہور انہاں دے اک بہت سوہنا شعر ہے کہ کیہندے آؤن دا سنیہا آیا، کیہندے آؤن دا سنیہا آیا، او موت میرے گل پے گئی۔ کیہندے آؤن دا سنیہا آیا، موت میرے گل پے گئی۔ موت نوں اتھے پرسانیفائی کیتا گیا ہے۔ بولی، خصوصاً رائے محمد خان صاحب دی اس کتاب دے وچ بولیاں زیادہ تعداد دے وچ موجود ہن۔ اور بولی جیہڑی صنف ہے، اصل دے وچ جدوں اسی کوئی اپنا، خصوصاً جدوں لوک صنف ڈھولا دے تے نظر مارنے آں، سانوں 1857 دی جنگ آزادی دے ڈھولے نظر آندے ہن، یا راٹھاں دے، یا وڈھ ٹوک دے، نوری کیمبوکے دے اسی ڈھولے پڑھنے آں۔ تے اوہدے وچ جیہڑا ساڈے پنجاب دے کلچر بیان کیتا گیا ہے کہ بولی دا جیہڑا اگر اسی بیک گراؤنڈ ویکھنے آں، بولی اوہ ہک وڈھ ٹوک دی آواز ہے یا ہک اجیہا مہنا ہوندا ہے جیہڑا کوئی شریک کسے نوں ماردا ہے، اور جیہڑا اوہ مہنا یا اوہدے وچ اتنی طاقت ہوندی ہے اس مہنے دے وچ، اس بولی دے وچ، کہ اوہ تلوار نالوں وی، اوہ گولی نالوں وی زیادہ پھٹ کردی ہے۔ یعنی بولی جیہڑی ہے، بولی ہوندی وی تاں ہے کہ اوہ اتنی افیکٹو ہووے، اوہ اتنی اثر انداز ہووے کہ ہک گولی نالوں وی زیادہ اوہدی جیہڑا ہے، اوہدا افیکٹ یا اثر جیہڑا ہے، اس نالوں زیادہ ہووے۔ اور رائے محمد خان صاحب دی جیہڑیاں بولیاں اس ہونگ دے وچ شامل ہن، اوہ یقیناً بولی دی اپنی پوری تعریف تے آندیاں نیں کہ انہاں دے وچ افیکٹونیس اتنی ہے، اثر انداز اتنیاں ہوندیاں نیں کہ انج لگدا ہے کہ سانوں بولی نہیں، ایہہ گولی لگی ہے۔ جنہاں دے وچوں چند اک میں بولیاں سنا دینا جی۔ جیہڑا یار دی گلی وچوں لنگھدا، جیہڑا یار دی گلی وچوں لنگھدا، پورا پچھاں کدوں ہٹدا۔ جیہڑا یار دی گلی وچوں لنگھدا، پورا پچھاں کدوں ہٹدا۔ اور کوئی پینجاں وی نہیں روں انج پنجدا، تے جیویں بندے یاد پنجدی۔ کوئی پینجاں وی نہیں روں انج پنجدا، تے جیویں بندے یاد پنجدی۔ اوہدے باجھ نہ لنگھدی برکی، تے خصماں نوں کھان روٹیاں۔ میں رائے محمد خان صاحب نوں اک اتنی اچھی اور خوبصورت لوک صنفاں دی کتاب منظر عام تے لے آون دی مبارکباد پیش کرنا اور امید کرنا کہ انشاءاللہ اگے وی پنجابی ادب دا دامن ایہو جہیاں اچھیاں بولیاں، ماہیے، ٹپے اور دوہڑیاں دے نال بھریندے رہسن۔ رب راکھا جی۔